ہوئے ہتھ کڑیاں والا پردیسی عجیب سالار پردیس جندر ہوتے ہیت جوان تے کمر جھکائی ویندے اور علماء تو سنیں بھئی واقعی کربلا تو بعد امام سجاد جتنی رومنات آپ خون دیاں سو رومیاں اللہ تعالیٰ تیری محبت سلامت رکھے گج بل کیا کتا سبحان اللہ محبت کرو سبحان اللہ ہتھ کڑیاں والا پردیسی کربل چوپور ولی ویندے ہتھ کڑیاں والا پردیسی کربل چوپور ولی ویندے پیراں وچ بیڑیاں پا عابد پیراں وچ بیڑیاں پا عابد نانے دا دین بچائی ویندے ہتھ کڑیاں والا پردیسی کربل چوپور ولی ویندے وہ شان تیری قربانی دا بچڑا ہے درد جانی دا وہ شان تیری قربانی دا بچڑا ہے درد جانی دا جڑا این شباب دے عالم وچ جڑا این شباب دے عالم وچ اج اپنی کمر جھکائی ویندے ہتھ کڑیاں والا پردیسی کربل چوپور ولی ویندے بشکرام شہری دے نال شوگرد میں بھائی شریف شاگرد جملہ آباب شعراء کو سمجھو موبائل دا دورے مشاعرے سن دینا جو میرا شیر تے میری روبائی سونگل بچے کو بابا حسین محمد تے پیر دیندا کدی سانگ دو پیر تکیندا لہیا بابا زینیوں تو دے حوصلہ اپنے چن کو جڑا کربل دے میدان دے وچ رہے دہدا گلشن کو اور محشر تئی دنیا یاد رکھے سی اون کربل والے بن کو میں کو لاش بھرا دی نہیں بھول دی دیڑھی رہ گئی طوفان دفن تو محمد تے پہر دیندا کدی سانگ تو پیر تکیندا محمد تے پہر دیندا کدی سانگ تو پیر تکیندا ضلع لیاد شاعر سلیمان حاضر نے حق ادا کیتا کر سفر معصومہ حسین میری پاندھ پیدل سفار کو روندی ہائی کر گزریا یاد مدینے دیاں او وسدے گھر کو روندی ہائی دتا خالی پیگھا دیکھے ہاں وقت ویر اصغر کو روندی ہائی پیو بھی دا حاضر پیار دوہا تک سانگ تے سر کو روندی ہائی محبت تے پہنا دیندا کدی سانگ تو پیر تکیندا رجپال گھرانہ سیدادا رجپال گھرانہ سیدادا رنگ دین سلام کو لئی ویندے رجپال گھرانہ سیدادا رجپال گھرانہ سیدادا رنگ دین سلام کو لئی ویندے ہتھ کڑیاں والا پردیسی کربل چوپور ولی ویندے آخو دے بابا حسین بھائی بیٹھن بھائی جہانگیر سیار میں سویر سویر
7:30 بجے پونے 8 تقریباً انہاں کو پہلا سٹیج جیدا ہے جو ہن 6 جلسے جایا کھڑا ایک حال ہے راتی دولے علی بن کے پڑھنا ہے اللہ تھوڑی محمد سلامت رکھے میں بیا نواں قصیدہ پیش کراں گج بج کے درود پاک پڑھ جا صلوات و سلام علیک یا رسول اللہ ہوئے مدویر اکبر شرجی میں اکبر مدویر اکبر شرجی میں بالکل نوا کلام پہلے پہلے سٹیج دے پڑھدا پیا گج بج کے گھوڑا وا حسین مدویر